الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيق الذين كفروا إلى جهنم زمرا. صدق الله العظيم. ہر طرح دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار درود و سلام نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی و بابرکت. صاحبوں، ساتھیوں، بزرگوں، بھائیوں، دوست، گفتگو چل رہی سی کہ وہ اسباب کیڑے نے جڑے جہنم کی طرف انسان کو لے جاتے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا تین بندے جنت کے اندر داخل نہیں ہون گے. پہلے نمبر تے العاق لوالدیہ ہے، دوسرے نمبر تے والدیوس ہو، تیسرے نمبر تے والرجلۃ النساء. یعنی یہ تین بندے جنت کے اندر داخل نہیں ہوں گے. پہلے نمبر تے العاق لوالدیہ، والدین دی نافرمانی کرنے والا کدی بھی جنت کے اندر داخل نہیں ہو سکتا الا یہ کہ توبہ کر لے. کیونکہ میں ذکر کر چکیا کہ باپ نو رب نے جنت کا دروازہ بنایا ہے، ماں نو جنت بنا چھڑیا. اور والدین بھی تین طرح کے ہوندے نے، سس سہرا بھی والدین کی حیثیت اندر، استاد استانی بھی والدین کی حیثیت کے اندر، اور تیجے نمبر تے حقیقی والدین. اور جیڑا والدین دا نافرمان ہے وہ کدی بھی جنت کے اندر داخل نہیں ہو سکتا. دوسرے نمبر تے فرمایا والدیوس ہو، دیوس بندہ جنت کے اندر داخل نہیں ہوئے گا. دیوس ہے کون؟ دیوس وہ بندہ ہے کہ جن دے گھر والے بے پردہ رہتے ہیں، جن دے گھر والے غیبتاں چغلیاں کرتے ہیں، جن دے گھر والے لڑائی جھگڑا کرتے ہیں، جن دے گھر والے غیر محرم مرداں دے نال انہاں دے تعلقات نے، وہ دیوس. بعض اوقات گھر والوں نو آکھیا بھی جائے تو گل منتے ہی نہیں. جس طرح سید نواب صدیق الحسن خان صاحب بہت بڑا علامہ گزرے، سبق پڑھا دے پے ہی تے اے حدیث آئی تے شاگرد پوچھن لگے استاد جی دیوس کی ہوندا ہے؟ کہنے لگے یار یہ دا معنی سمجھنا دے تے میں نہ کسے دے نام دے گھردیاں دے نال سیر واسطے نکلا گا تے پھر تسی مینوں پوچھیا جی. اچھا ایک دن ہویا تے بیوی نال جلدی نال جا کے شاگرداں نے گھوڑے دی نکیل پھڑ لی تے کہنے لگے استاد جی اج دسو پھر دیوس دی تعریف کی ہے؟ آکھن لگے کہ دیوس اگر ویکھنا جے تے میں
آکھن لگے جی ایک ہی گل کہن لگے کہ میں اپنی بیوی نو 20 واری آکھیا پردہ کر لے بغیر پردے تو ہے اس واسطے جن دی بیوی پردہ نہیں کرتی وہ بندہ دیوس ہے بیوی نے جدو کان بھرنے دے گل سنی نا توبہ طائب ہو گئی ادو پیچھے پھر آسمان دے سورج نے بھی چہرہ نہیں ویکھیا اس عورت کا جدو گل سمجھ دے اندر آ جائے اور تیسرے نمبر تے پر رجلۃ النساء رجلۃ النساء یہ کیا جاتا ہے عورت مرداں دی مشابہت اختیار کرے مرد عورتاں دی مشابہت اختیار کرے آج کل دے اکثر روٹین دے اندر تسی دیکھ چکے ہو مرد عورتاں دا لباس پائی پھردے نے عورتاں مرداں دا لباس پائی پھردیاں نے عورتاں دا کام ہے کہ جناب انہاں دے پاجامے شلواراں ٹکریاں تو تھلے ہونیاں چاہیدیاں نے مرداں دیاں اونچیاں ہونیاں چاہیدیاں نے مرداں دیاں تھلے نو لگیاں جاندیاں نے عورتاں دیاں تاں نو لگیاں جاندیاں کیوں بھائی ایویں نہیں تے جے کوئی شریف آدمی کہہ دے تے آدھے نے مولوی صاحب ایک ٹرینڈ ہے ہوندا ٹرینڈ ہے میں کل ذکر کر چکیا وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ تے جہنمیاں دی ایک علامت ایسی ہو ایسی اسی ایمان والیاں نو چنگے بندیاں نو مذاق کر دے سا اگر کوئی اپنی چادر تہ بند کٹیا تو ادا کر لیندہ ہے تے ہر بندے دی مذاق دی جگہ بن جاتی ہے پانی لاون چلے آئی اے دے کول کپڑا تھوڑا ہے سلوار نہیں ہو سوئی کیوں بھائی ناز اتر آوے تے گھر دے آکھن لگ پے تھوڑی جی سلوار ہے نیواں رکھیا کر کیوں بھائی اس واسطے وَالرَّجْلَةُ النِّسَاء اگر مرد عورتاں دی مشابہت اختیار کرتا ہے نوجوان لڑکیاں دی مشابہت اختیار کرتا ہے تے پھر یاد رکھ لڑکی اور مرداں دی مشابہت اختیار کرتی ہے پہنچے سوڑے لے اور جناب وہ گٹے جیندے ہی نہیں اور یاد رکھ پھر محبوب علیہ السلام دا فرمان بالکل سچ ہے کہ آقا نے فرمایا لا يدخلون الجنت ثلاث تین بندے جنت دا وارث ہی نہیں بن سکتے اور یہ تین چیزاں میں ذکر کر چکے ہیں اللہ سمجھن دی توفیق دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین